ہن آنے آں اصل کلائمیکس دے اتے۔ کلائمیکس ایہہ ہے کہ چین نے کی کیتا۔ چین نے اس موقعے دے اتے کئی دفاعی سسٹمز نوں میدان دے اتے اتاریا۔ رپورٹس کہندی ہے کہ پاکستان تے چین دے درمیان انٹیلیجنس شیئرنگ ہوئی ہے، ریئل ٹائم انٹیلیجنس شیئرنگ ہوئی ہے، یعنی بھارت دے پائلٹس دی اونچائی کی ہے، رفتار کی ہے، اوہناں دا ریڈار کداں گھمدا پھردا ہے، ایہہ سارا ڈیٹا پاکستان دے وچ لائیو پہنچ رہیا سی۔ یعنی بھارت نوں پتہ ہی نہیں سی کہ اوہناں دے جہاز دی پوزیشن جیہڑی ہے اوہ کس کس کمپیوٹر دے اتے سائملٹینیسلی کھلدی پئی ہے۔ بھارتی فوج دے نائب سربراہ نے خود کہیا کہ چین نے پاکستان نوں اک لائیو ان پٹ وی دتے نیں۔ ہن تسی ایہہ ویکھو کہ دشمن خود ایہہ چیز ایڈمٹ کردا پیا ہے کہ اوہدی معلومات پاکستان تے چین دوناں دیاں سکریناں دے اتے چلدی پئی سی۔ اچھا، ایہہ گل جیہڑی بھارت دے پی آر نوں پورا زمین دے وچ گاڑ دیندی ہے، کیونکہ بھارت ہمیشہ ایہہ امپریشن دیندا ہے کہ اسی جیہڑا نا اوہ فرنٹ وار واسطے تیار ہاں، اسی انج کرن واسطے تیار ہاں، لیکن حقیقت ایہہ ہے کہ ایہہ فرنٹ دے اتے آنا اور فرنٹ دے اتے پاکستان تے دوجے پاسے چین، دوناں دے آمنے سامنے ایہناں دی ساہ پھل جاندی، ایہناں نوں ساہ نہیں آندا۔ ایہہ 4 دن ہی کافی سی ویسے اس گل نوں دنیا دے سامنے ثابت کرن واسطے۔ ہن امریکی رپورٹ دی اک شاندار نکتہ ایہہ وی ہے کہ پاکستان نے محدود دفاعی بجٹ دے باوجود زیادہ اچھا اور کارآمد جیہڑا ردعمل ہے نا، اوہ دتا ہے۔ ایہہ لائن بھارت واسطے سب توں زیادہ تباہ کن وی ہیگی ہے، کیونکہ بھارت جیہڑا ہے نا، ایہہ سالانہ کوئی 70 ارب ڈالر دفاع دے اتے لاندا ہے، لیکن کی کریے، اوہ تربیت نہیں ہیگی، اوہ سٹریٹجی نہیں ہیگی، اوہ ڈسپلن نہیں ہیگا، اوہ ایگزیکیوشن نہیں ہیگی، جیہڑا پاکستان دے کول ایہہ سارا کچھ ہیگا۔ پاکستان نے نہ کوئی ڈھنڈورا پٹیا ہے، نہ کسے چینل دے اتے بہہ کے کوئی سستی حب الوطنی جیہڑی ہے اوہ ویچی ہے، نہ کوئی اوہ ٹریلر والا ڈائیلاگ ماریا ہے۔ صرف اک پروفیشنل رسپانس دتا ہے اور کامیابی حاصل کیتی، کیونکہ اسی گلاں نہیں کردے، جو گرجتے ہیں وہ برستے نہیں، اور ایہناں دا کم ہے صرف اور صرف گرجنا، وسنا نہیں۔ ہن ذرا بھارت دی سائیکی دے اتے گل کردے آں، کیونکہ ایہناں دی سائیکی جیہڑی ہے نا، اوہ میں چنگی طرح سمجھدی ہاں۔ بھارت دا سب توں وڈا مسئلہ ایہہ ہے کہ اوہ جنگ نوں جنگ ہی نہیں سمجھدا ہیگا۔ اوہ ایہنوں سمجھدا ہے کہ باکس آفس دی، آ پاپ کارن لے کے بہہ جاؤ تے باکس آفس دی کوئی فلم ہیگی، اوہ سمجھ لو۔ بیانات ویکھے تسی، مطلب کن دے تھلے نا دو لانیاں چاہیدیاں ایہناں دے۔ ٹریلر تھا، پکچر ابھی باقی ہے، آپریشن 2.0 آئے گا۔ مینوں ایہہ دسو بھئی ایہہ کیہڑی فوج ہے جیہڑی ایداں دی گل کردی ہے، جیہڑی ایداں دے بیانات دیندی ہے؟ ایہہ فوج نہیں ہیگی، بلکہ ایہہ سیریسلی اک ہائپر نیشنلزم ہے، اک کنفیوزڈ شکل ہے۔ ایہدے مقابلے دے وچ پاکستان خاموش اور اک کیلکولیٹڈ اپروچ جیہڑا نا اوہ دنیا دے سامنے رکھدا ہے، بلکہ ایہدے واسطے تاں پاکستان واسطے اک سٹینڈنگ اوویشن بندا ہے۔ ہن میں تاں کھڑو نہیں سکدی، تسی سارے کھڑو کے ذرا سٹینڈنگ اوویشن دیو پاکستان نوں۔ پاکستان نے اک دفعہ فیر ایہہ چیز ثابت کیتی ہے کہ کسے وی مہم جوئی دا جواب جیہڑا ہے نا، اوہ جذبات دے نال نہیں دیندی، بلکہ صلاحیت نال دیندی ہے۔ ہن آنے آں اس گل دے اتے کہ چین نے اپنے دفاعی سسٹمز جیہڑے نیں اوہ کیوں ٹیسٹ کیتے۔ ایہہ گل بڑی باریک ہے، ایہنوں ذرا غور نال سنیو، اور بھارت ایہنوں سمجھ نہیں سکدا۔ پاکستان اج بھارت the partner نہیں ہے، صرف اک پارٹنر نہیں ہیگا، بلکہ اک آپریشنل ٹیسٹ بیڈ ہے۔ اور چین دے نال اپنی ایئر ڈیفنس ریڈار ٹیکنالوجی جیہڑی ہے، ٹیکنالوجی میزائل جیہڑے نیں، اوہدا اک لاکنگ سسٹم ہے۔ ایہہ سارا کچھ ملا کے پاکستان دے ماحول نوں مزید انٹیگریٹ کردا ہے۔ اس توں پہلے کہ پاکستان دی قوت نوں چیک کیتا جاوے، دونوں ہی اک سٹریٹجک ایج دے اتے نیں، کیونکہ بھارت جیہڑا نا اوہ صرف ہتھیار خریددا ہے، اوہ ٹیکنالوجی نوں ایبزارب نہیں کردا۔ اچھا، ایتھے اک بڑی اہم چیز ہے کہ پاکستانی جت دیاں نا تن لیئرز نیں، تن پرتاں نیں۔ پہلی پرت ایہہ ہے کہ جنگی برتری، جیہڑی صرف اسی نہیں تسلیم کیتی، امریکہ نے وی تسلیم کیتی ہے۔ دوجی پرت ایہہ ہیگی ہے کہ تکنیکی برتری، جو کہ چین دے تعاون نال ظاہر ہوئی ہے۔ تیجی ہیگی ہے سفارتی برتری، جیہڑی ایہناں نوں بڑی تکلیف دیندی ہے۔ ایہہ تتے توے تے بہہ جاندے۔ جیہڑا بھارت جیہڑا نا اوہ اپنے آپ نوں جیہڑا نا اوہ اپنے اوسان اوہدے خطا ہو جاندے نیں۔ امریکی رپورٹ نے ایہہ چیز آکھی ہے کہ بھارت نوں اس جگہ دے اتے لا کے جیہڑا نا اوہ کھڑا کر دتا ہے، جتھے اوہنوں بڑا کچھ ایکسپلین کرنا پے رہیا ہے۔ اوہدی بڑی وڈی فوج، اینا وڈا بجٹ، اینی وڈی خریداری دے باوجود پاکستان دے سامنے ڈیفنسو کیوں ہو گئی؟ اوہ بھارت دے کول ایہدا جواب ہی کوئی نہیں ہیگا، کیونکہ جواب تاں سمپل ہے کہ جنگ جیہڑی ہے یا ایہہ چیزاں جیہڑیاں نیں، ایہہ قوت جیہڑی ہے، اوہ قوت جیہڑی ہے اوہ کمپیٹنسی نال آندی ہے، ایہہ بجٹ نال نہیں آندی۔ اوہ کمپیٹنسی جیہڑی ہیگی ہے اوہ صرف اور صرف پاکستان وکھا رہیا ہے۔ پاکستان نے تاں ایہہ وکھایا ہے کہ اوہ خطے دے وچ اک ری ایکٹو پاور جیہڑا نا اوہ رکھدا ہے، اوہدے کول اک ری ایکٹو پاور، سٹریٹجک جیہڑا نا اوہ ایکٹر ہیگا۔ دنیا ہن صرف ایہنوں اک پاسے توں دیکھن تے مجبور ہے، بلکہ پاکستان نوں، پاکستان دے اس امیج نوں دنیا تسلیم کر رہی ہے اور مجبور ہو گئی ہے اس واسطے کہ ایہہ اک مستحکم، منظم، اک ٹیکنالوجی ول جا رہیا ہے۔ اور بھارت واسطے بڑی وڈی تکلیف ہے کہ کچھ وی چلا دیو، پاکستان دی طرفوں اک جیہڑی تحریر ہے اوہ امریکہ نے ایہہ جاری کیتی ہے اور جائزہ وی چین نال جڑ کے آیا ہے۔ یعنی بھارت جیہڑی ساکھ ہے اوہ تناں پاسیاں ہی مار کھاندی پئی ہے۔ اج بھارت دے اندر بیٹھے نیشنلزم دے ٹھیکیدار سمجھدے پئے نیں کہ دنیا نوں کی دسیے، کی آکھیے رپورٹ جھوٹی ہے، کی آکھیے کہ امریکی بائسڈ کمیشن آکھیے، کی آکھیے ایہدا کہ جی چین نے امریکہ دے اتے اثر پا دتا ہے۔ بس اوہی پرانی کہانی جیہڑی اپنا گھر چلے تو سارا محلہ دشمن لگتا ہے۔ ایہہ اوہ والی گل ہو گئی جناب۔ اصل حقیقت ایہہ ہے کہ پاکستان نے بغیر شوشے، بغیر ہنگامے، بغیر فلمی جملیاں دے اپنی جنگ تکنیکی سفارتی طاقت دا مظاہرہ کر کے دکھائی ہے، جنہے بھارت دے سب توں مضبوط نیریٹو نوں جیہڑا نا اوہ ہلا کے رکھ دتا ہے۔ اور ایہہ شروعات ہوئی ہے ہجے۔ آن والا جیہڑا دور ہے اوہ پاکستان چین ملٹری کوآپریشن دا ہوئے گا۔ اور بھارت چاہے جنی مرضی چیکاں کوکاں مار لے، اوہ حقیقت ایہہ ہے کہ طاقت دا توازن بدل نہیں سکدا۔ اور ہن بھارت دا پروپیگنڈا نہیں، پاکستان the performance جیہڑا ہے نا، اوہ بولے گا، گج وج کے بولے گا۔ امریکی کانگریس دی رپورٹ نے پاکستان دی فتح دے اتے نہ صرف اک مہر لائی ہے، بلکہ اس فاشسٹ مودی حکومت دے پروپیگنڈے تے بھارتی میڈیا دے جھوٹے دعویاں نوں وی بے نقاب کیتا ہے، جیہڑا کہ ہن اس حقیقت نوں جھٹلان وچ مصروف ہے۔ نہ صرف امریکہ بلکہ پوری دنیا دے وچ واضح ہو چکیا ہے کہ کسے نہ کسے نے عسکری اعتبار نال بلکہ سفارتی سطح دے اتے وی پاکستان نے بھارت نوں منہ دے نال جیہڑا نا اوہ دھول چٹا دتی ہے۔ امریکی کانگریس دی رپورٹ مودی حکومت واسطے اک سخت انتباہ وی ہیگا کہ اوہ مستقبل دے وچ پاکستان دے نال کسے وی قسم دا مس ایڈونچر جیہڑا نا اوہدے وچ ملوث نہ ہووے، کیونکہ آئندہ وی ایہنوں منہ توڑ جواب ملے گا۔ عالمی سطح دے اتے پاکستان دی فتح دے اعتراف نے ایہہ وی چیز واضح کیتی ہے کہ افواج پاکستان ہر قسم دے چیلنجز دا مقابلہ کرن واسطے مستعد ہیگی ہے۔ معرکہ حق دے وچ پاکستان دی فتح دی عالمی پذیرائی وی ثابت کردی ہے، بلکہ ایہہ عزیز عسکری اور سفارتی اہمیت نوں وی نظر انداز نہیں کیتا جا سکدا۔ ایہہ فتح نہ صرف اک قومی فخر ہے، بلکہ خطے وچ طاقت دے توازن تے امن استحکام دے قیام واسطے وی اک مضبوط پیغام ہے۔ جیہڑا ایہہ مضبوط پیغام جیہڑا نا اوہ انڈیا نوں سمجھ چ نہیں آ رہیا، بلکہ انڈیا اس طرح دے ہوچھے ہتھکنڈے تے پیغامات دے کے صرف اور صرف اپنی عوام نوں گمراہ کرنا چاہ رہیا ہے۔ یعنی جدوں اوہناں دا کوئی داء نہیں لگدا تے فیر ایہہ اپنے ٹی وی چینلز دے اتے پاکستان مخالف کوئی نہ کوئی بیانیہ چلا کے تے اپنی عوام نوں بہکان لگ پیندے آ۔